تے فون وجی اے تے تیرا ستا پیا۔ جانو، آپ نے کھانا کھا لیا؟ آہو کھا لیا، آ کے بھانڈے دھو جا۔ چودھریا، رشتے داراں تے مینوں اینی کوڑ ہے کہ جے اگر میں کاں ہوندا نا، میں ایہناں دے تے وٹھاں کرنیاں آہی۔ پتا ظلماں دا؟ ہاں جی، اسی ویکھ لئے پنڈ۔ کہہ بھلا میں نتھ پا دیاں گا۔ اوئے میں نتھ پا دیاں گا۔ تے باقی دا زیور تیری بےبے پائے گی۔ اچھا، اور بس بیٹھا تے کلینڈر آہندا، بھائی کرایہ دے۔ آہندا، میں سٹوڈنٹ ہاں۔ ہاں۔ اوہ تے کہندا، سٹوڈنٹ دے سپیلنگ سنا۔ ہاں۔ آہندا، میں نالائق سٹوڈنٹ۔ کی ہویا؟ گل پوری سننی اے، بڑا مزہ آئے گا۔ اوہ میرا دوست بڑا پریشان ای۔ ہاں، کی ہویا اوہنوں؟ مشورہ دینا۔ تینوں تاں پتا وا، اوہدے تن نیانے سی تے گھر والی وچارے دی ہے نئیں سی۔ ہاں۔ اچھا۔ تے اوہنے مڑ کے دوجا ویاہ کروا لیا۔ تے جیہدے نال اوہنے ویاہ کروایا، جیہڑی زنانی دے نال، اگانہہ اوہدے وی تن نیانے سی۔ کیا بات۔ تے ٹائم پا کے تے ایہناں دے وی اگانہہ تن نیانے ہور ہو گئے فیر۔ ہائے ربا، نو نیانے ہو گئے۔ آہو، ایہہ اک دن کتے کم تے سی تے نیانے مگروں لڑ پئے۔ ہاں۔ تے ایہدی گھر والی نے فٹافٹ فون کیتا ایہنوں۔ اچھا۔ کہندی، میری گل سنو، تہاڈے نیانے تے میرے نیانے رل کے ساڈے نیانیاں نوں کٹن ڈئے جی۔ چودھری، میں بیوی دا شک دور کرن واسطے داڑھی رکھ لئی۔ ہاں۔ تے نمازاں پڑھنیاں شروع کر دتیاں۔ واہ۔ تے اوہ سہیلی نوں پئی آہندی بھئی ہن کمینہ ہوراں دے چکراں وچ۔ میں تہانوں کہیا سی نا میں کجھ کر جانا، تسی سڑو ایتھے غریبو، میں چل جانا باہر۔ اوہ کیویں؟ تہاڈے بھرا نال کڑی سیٹ ہو گئی امریکہ دی۔ کڑی دا ناں عائشہ تے نئیں؟ ہاں، پر تینوں کیویں پتا؟ اوہ I D میری اے۔ واہ جی واہ، بڑی فرمائشاں کر رہے محسن صاحب۔ ایہو جیہے بندے نا ایمبولینس دے ہوٹر تے روزہ کھول کے تے ہسپتال تے پرچہ کرا دیندے۔ بچے، تساں میں آہنا نا تراویحاں پڑھنے آؤ۔ اج تساں پتہ اے مسجد وچ کے وے؟ اج مسجد وچ دعا وے تے دعائی توں بعد مٹھائی، مٹھائی بچے۔ اساں نہیں کھڑنا۔ ابے او پورے رمضان وچ تسی اک دفعہ نہیں پڑھن، تراویحاں پڑھنے آئے ہو تے ہن دعائی والے دیہاڑے مٹھائی کھانے واسطے پہنچے سو۔ توں کیہڑیاں پڑھنا؟ مولوی صاحب آکھدے نیں ایہہ سال اک واری آندا تے اٹھ وی نہیں پڑھدا تے دو پڑھ کے نس۔ آہو، آہو، تساں صحیح پتہ اے، میں پوریاں پڑھ کے آنا، میرے کول سنی نا۔ نہ کرائیاں میرے کول۔ نہ اوئے، سارے نال جلساں، ساری مسجداں جلساں۔ تے گھروں تھوڑا گھٹ کھا کے آئیو۔ ایہہ وی صحیح اے۔ ایہہ گل اس نے پوائنٹ دی کیتی۔ ہاں، بس پہلے مدینہ مسجد ویساں، انہاں دے لڈو صحیح، کالے شاہ جامن، کالا شاہ جامن جیہڑا نہیں ہوندا، وڈا والا جامن دیندے نیں۔ اس توں بعد لیسی مسجد ویساں۔ تے پہنچ آئیو۔ لیسی مسجد ویساں، او انہاں دی تراویحاں لیٹ ہوندیاں، او برفی بنسو۔ بس افطاری توں بعد ریڈی۔ سارے نال ہی۔ نالے جلساں۔ ایہہ نہ ہووے توں پہنچیا ہوویں پہلے ساڈے کولوں۔ ہرجیت۔ ہاں جی۔ من لے جے تیرے کول لکھ روپیہ ہووے۔ ہاں۔ تے مینوں کنے دئیں گی وچوں؟ سارے تہاڈے۔ اچھا۔ ہاں۔ تے جے من لے 20 لکھ روپیہ ہووے تے؟ اوہ وی تہاڈے۔ تے جے من لے 50 لکھ روپیہ ہووے تے؟ اوہ وی تہاڈے، من لو سارے تہاڈے۔ تے جے 750 روپیہ ہووے تے؟ 750 میرے پرس چوں کڈھیا؟ میرے پرس چوں کداں ہتھ لایا؟ توں آپ ہی تے کہن ڈئی سارے تہاڈے تے ہن۔ میرے پیسے کتھے 750 روپیہ؟ 750 تے آ گئے، ہن توں ایداں کرن ڈئی اپنے واری فیر۔ میرے پرس نوں، میں اکھاں پاڑ دینیاں تیرے نال، ویکھ جے میرے پرس نوں ہتھ لایا۔ Don't move your head. خلاف ہوئی جو پھردی ساڈے اج کل کتیڑ باہلی آ، تے لگا ڈب نہ رہندا گھوڑا موڈھے اتے دنالی آ۔ یار منہ تے چٹا ہو جاندا پر دھون کالی آ۔ جذباتاں دی قدر کوئی نہیں کردا، ایتھے لٹدے وارو واری آ۔ تے عشق بدنام کر دتا جگ تے، جیہڑے جیہڑے وی حسن دے وپاری آ۔ منہ امریکہ تے دھون افریقہ، جے بچیا جاندا ای تاں رانا اپنے آپ نوں بچا لا۔ او جیہڑا صابن منہ تے لایا ای، اوہو ای دھون تے لا لا۔ ایہہ وفاواں دے بدلے سزا لبھدی، مرماں دی زہر دوا لبھدی۔ کوئی کسے دا نہیں، جنوں مرضی چا لے۔ سردارا، اوہنوں مشورہ میں دے دوں گا، کوشش کر اوکھا سوکھا ہو کے توں وی نہا لے۔ کہنا کسے نوں بڑا ہی سوکھا آ، تے بن یار دے جینا جگ تے بڑا ہی اوکھا آ۔ بندہ جگرے والا ہی آ جیہڑا وجے ہجر دے تیر نوں سہہ جاندا۔ ایہہ نہاؤندا نہیں، ایہدی عقل چ پانی پے جاندا۔ ہاں۔